بسم الله الرحمن الرحيم العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نہ پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر عظم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجدہ خطبہ جمعۃ المبارک امام الاولیاء امام العاشقین تاجدار ولایت مسئلہ وحدت الوجود دی شرح اعظم آل رسول نسل رسول حضرت سید عبداللہ قادری شتاری المعروف حضرت بابا بلے شاہ سرکار رحمت اللہ علیہ
آپ دی سیرت طیبہ دے متعلق ہے کیونکہ آج حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دا عرس مبارک بھی ہے. اس والے نل آج سیرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دی چند گوشے پیش کرنگا. آج رات کے شہر قصور دے اندر بابا بلے شاہ رحمت اللہ علیہ تے عرس مبارک تے میری تقریر بھی ہے تو میں اتھے بھی پہنچنا ہے. تو میرا دل کر دے کہ میں اپنے سیالکوٹ تو ہی یہ نظرانہ عقیدت بابا جی دی بارگاہ پیش کر کے آواں. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا حصہ تلاوت کیتا. رب تعالیٰ نے ارشاد فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. پنجابی دا سادہ جا ترجمہ ارشاد فرمایا کہ قیامت دن سارے لوگ سارے یار آپس دشمن بن جاون گے، عدو ہو جان گے. بعض لوگاں دے قیامت نو دشمن بن جان گے جدوں یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنی. قیامت دا منظر ایسا کہ ماں اپنے پتر دی نہ بنے گی، باپ اپنے بیٹے نو نہ پہچانے گا، یار یارہ کلو دوڑ جاون گے. اللہ فرماتا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو. جدو بعض لوگ بعضاں دے دشمن بن جان گے الا المتقین. اللہ فرماتا ہے کہ متقین تے پرہیزگار اس دن بھی یار ہوں گے. توجہ ہے بھائی، یہ جڑے متقی اور پرہیزگار لوگ ہیں اللہ دے ولی نے اس دن بھی یار ہون گے. مطلب ہے کہ دنیا دی یاری بڑی گوڑی یاری ہوئے، کوئی جگری یار بھی ہوئے، وہ قبر دیا کندہ تک یاری نبھاندہ ہے. کتنا بھی سگا یار ہوئے، کتنا بھی جگری یار ہوئے، قبر بچ کوئی کدے کسے دے نال نہیں لیٹے آ، سارے قبر بچ دفن کر کے آ جاندے. خالق نے فرمایا کہ قیامت دن بھی کوئی یار کسی یار دے کم نہیں آوے گا، مگر جڑے دنیا تے متقی تے پرہیزگار یار نے نا، وہ قبر وچ بھی یار نے، وہ حشر وچ بھی یار نے. وہ قبر وچ بھی انہاں دی یاری کم آوے گی، حشر وچ بھی یاری کم آوے گی. اسی اولیاء کرام دی بارگاہ اقدس وچ اس واسطے حاضری پیش کرنے ہاں. اسی اولیاء اللہ دی بارگاہ اقدس دے اندر اس واسطے حاضر ہونے ہاں، انہاں دے آراس، انہاں دے عرس مبارک تے اس واسطے بھی حاضری پیش کرنے ہاں. یہ ساڈا ایمان ہے کہ انہاں قیامت دے دن بھی سانو پہچان لینا ہے. کون کون محب سی، کون محبت کرنے والا. تفصیل وچ نہیں جاندا. حضرت بابا بلے شاہ سرکار رحمت اللہ علیہ، آپ دا اصل نام حضرت سید عبداللہ قادری شتاری رحمت اللہ تعالی علیہ. قادری سلسلے دے بہت بڑے بزرگ ہیں. حضرت بابا بلے شاہ سرکار رحمت اللہ علیہ 1675 عیسوی دے اندر اچ شریف گیلانیاں ضلع بہاولپور دے اندر پیدا ہوئے. اچ شریف خاندان سادات اور حضور علیہ السلام دی آل اطہار دا بہت بڑا آستانہ ہے اچ شریف. بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ، حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ دی ولادت بھی 1675 عیسوی دے اندر اچ شریف دے اندر ہوئی. آپ دے والد گرامی دا نام حضرت سید سخی محمد درویش رحمت اللہ علیہ. اپنے دور دے بہت بڑے ولی کامل سید زادے، بہت بڑے عالم دین، پر اثر خطیب اور درویش طبع انسان سن. بابا بلے شاہ رحمت اللہ تعالی علیہ دے نسل 14 واسطے انال حضرت غوث پاک رضی اللہ تعالی عنہ دے نال مل جاندی. آل رسول نے، نسل رسول نے، حسنی حسینی سید نے. آپ دے اباؤ اجداد دے بچوں ایک بزرگ جنہ دا نام سی حضرت محمد غوث بندگی رحمت اللہ علیہ. وہ ملک شام دے شہر حلب بچوں چلے اور اس شریف تشریف لے آئے. اس شریف نو آباد فرمایا.
حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ سید عبداللہ قادری جدو اپنے والد گرامی دے گھر پیدا ہوئے، آپ دے والد گرامی عالم دین سن، آپ نے اپنے کسی وجہ تو اچ شریف تو ہجرت فرما کے تے ضلع قصور دے قریب، ضلع ساہیوال، ضلع اکاڑا دے قریب یہ ایک چھوٹا جا گاؤں ہے جدا نام ہے ملکوال۔ آپ دے والد گرامی نے ملکوال ہجرت فرمائی، آکے ڈیرے لگا لے، اتھو دی جامع مسجد امام بھی سن، خطیب بھی سن، لوگاں نو درسیات بھی سکھا رہے، لوگاں نو بچیاں نو قرآن مجید دی تعلیم بھی دے جا رہے۔ حضرت سخی محمد درویش رحمت اللہ علیہ جدو ملکوال تشریف لے کے آئے تھے، چونکہ سید بھی سن، عالم بھی سن، ولی بھی سن، درویش بھی سن، ارد گرد علاقیاں دے اندر آپ دی طبیعت، آپ دے علم، آپ دی حسن، آپ دی طبع، آپ دے اخلاق دی شہرت ہوگی کہ سید آئے نے، اچھ شریف تو سید آئے نے تے با اخلاق بھی بڑے نے تے سونے بھی بڑے نے تے عبادت گزار بھی بڑے نے۔ آپ دی شہرت ٹردیاں ضلع قصور دے اندر آ گئی۔ ضلع قصور دے اندر ایک گاؤں سی جدا نام ہے پانڈو کی، چودھریاں دا گاؤں سی، چودھری دا نام بھی پانڈو سی۔ انہیں اسلام قبول کیتا تے اپنے گاؤں دے اندر بڑی بہترین مسجد بنائی، مسجد بنا لی، مگر مسجد دے معیار اور لوگاں دے معیار دے مطابق عالم دین نہیں مل رہا۔ اسے کام دی غرض نل انہوں ملکوال جانا پیا تے ملکوال دے لوگاں نو گلنا پہ گیا تے اکھیا مسجد میں بنائی عالم نہیں مل رہا۔ لوگ آکھیا جے تینوں اپنے معیار دا عالم دین چاہیے پھر ساڑھے علاقے چک اللہ دے ولی آئے نے، سید بھی نے، درویش بھی نے، نام ہے انہاں دا سخی محمد درویش، اگر او مان جان تے انہاں اپنے گاؤں لے جو بہت بڑے عالم دین نے۔ چودھری پانڈو نے اپنے کچھ عزیزاں نو نال لیا، بابا بلے شاہ سرکار رحمت اللہ علیہ دے والد گرامی دی منت سماجت کی تھی کہ حضور تسی گاؤں ساڑھے تشریف لکے آؤ، لوگاں نو اسلام دی تبلیغ کرو۔ مسجد بڑی شاندار تے مسجد بہت عظیم بنائی، عالم دین نے مل گیا۔ آپ دے والد گرامی نے انہاں دی ضد دی وجہ تو ملکوال نو چھوڑیا تے پانڈو کی آ کے ڈیرے لگا لے۔ حضرت بابا بلے شاہ سرکار رحمت اللہ علیہ، سید عبداللہ قادری رحمت اللہ علیہ، آپ اپنے والد گرامی دی گود چپل دے رہے، تعلیم ابتدائی اپنے والد صاحب کو حاصل کی تھی۔ جس دن تے آپ تعلیم حاصل کر رہے، انہاں دنہ دے اندر انہاں دے والد گرامی کہتے ہیں کہ میں ایک دن ڈھونڈ رہا تھے، عبداللہ میں نو گھر مل نہیں رہے۔ ماں نو پوچھیا کہ عبداللہ کدھر نے؟ ماں نے آکھیا کہ کدی کدھر گئے تے نہیں، مگر اج نظر ہی نہیں آ رہے، ڈھونڈ دیں ویکھیا تے آپ بچے پہ کھیل دیں۔ والد گرامی ہاتھ وچ تسبیح پکڑ کے تسبیح پہ پڑھ دیں۔ قصور دے لوگ، قصور دے بچے ایک کھیل کھیل دے سن، اس کھیل دے اندر بچے کو جملہ بول دے سن کہ چھینا انج چھڑی دا یار، چھینا انہاں دی کو فصل سی۔ اس دور دے اندر بچے ایک دوسرے دے ہاتھاں وچ ہاتھ ڈال کے دائری دی شکل جو گھوم دینے تے نالے سارے بیک زبا بول دینے چھینا انج چھڑیندہ لال، چھینا انج چھڑیندہ لال۔ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے بھی بچیاں دے ہاتھاں چا ہاتھ ڈالے نے تے آپ بھی اوہی پہ پڑھ دینے چھینا انج چھڑیندہ لال، چھینا انج چھڑیندہ لال۔ آپ دے والد گرامی جدو تسبیح پڑھ دے گزرے نا تے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ، بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے اپنے والد وال ویکھیا، پھر تسبیح وال ویکھیا تے آپ پڑھ کے فرماون لگے، لوکاں دیاں جھپ مالیاں تے باپے دا جھپ مال، لوکاں دیاں جھپ مالیاں تے بابے دا جپ مال، عمرہ گزریاں مالا پھیر دیاں ایک نہ کتھیا وال، تے نال پھر پڑھن لگ پہ چھینا انج چھڑیندہ لال، چھینا انج چھڑیندہ لال۔ والد گرامی نے جدو یہ شعر سنیا تے قریب آئے تے حیران ہو کے فرمان لگے، بیٹا تینوں کنے سکھائے؟ لوکاں دیاں جپ مالیاں تے بابے دا جپ مال۔ فرماتے نے لوگاں دیاں چھوٹیاں چھوٹیاں تسبیحاں نے میرے بابے دا بہت بڑا تسبیح ہے۔
تے عمرہ گزریاں مالا پھیر دیاں ایک نہ کتھے آوال فرما دے ساری عمر میرے بابے نو گزر کی تسبیح پھیر دیاں اج اقبال جی نے کمائی نہیں کی تھی کوئی عبادت جوڑ کے نہیں رکھی میرے بابا جی نے کچھ اج کمایا نہیں کوئی نیکیاں دا عمل تے نال فرما دے چھیڑا انج چھڑیندہ لال چھیڑا انج چھڑیندہ لال بابا نے پوچھا کہ بابا تینوں شیر کنے سکھائے چھوٹی جی عمر حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دی تے عرض کی تھی حضور اتھو ایک بابا جی گزرے سان تے وہ شیر پڑھ دے گزرے میں پیچھے لگا گیا انہاں ہاں دے نال مل کے پڑھ دیا منوں بھی یاد ہو گیا والی صاحب نظر سن سید زادے سن ولی سن درویش سن سمجھ گئے یہ بچہ کوئی عام بچہ نہیں ماں نو گھرا کے کان لگے کہ اگر یہ کوئی خلاف عادت کم کرے انہوں جھڑک نہیں مارنی جدو بھی کوئی خلاف معمول کم کرے میں نو ضرور دسنا ہے ہن والد گرامی دی توجہ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ تے کچھ زیادہ ہو گئی اس واقعے تو بعد تھوڑا جا پڑھا کے ہن دل کیتا کہ بچے نو قرآن مجید دی تعلیم دے بعد ہن عالم دین بھی بناواں ضلع قصور دے بہت بڑے عالم دین حضرت حافظ علامہ مولانا غلام مرتضی قصوری رحمت اللہ علیہ انہاں دا اس دور دے اندر قصور دے اندر بہت علم دا شہرا سی والد صاحب رحمت اللہ علیہ خیال آیا کہ بچے نو حضرت حافظ غلام مرتضی دے مدد سے داخل کراواں داخل کروا دیتے بابا بلے شاہ رحمت اللہ علیہ جس دور دے اندر حضرت خواجہ غلام مرتضی رحمت اللہ علیہ کل پڑھ رہے اس ویلے ولایت دی نگری دا ایک ہور تاجدار تے سید زادہ حضرت پیر سید وارث شاہ رحمت اللہ علیہ یہ حضرت بابا بلے شاہ دے کلاس فیلو سن میں ہونے طرز لائی ترنم کی لایا شیر پڑھیا تو سنبھال سبحان اللہ کرنے گے بھائی میں تھوڑی تو تاریخ سنا لوں تعارف کرا لوں بابا بلے شاہ کون ہے پھر آپ کی شخصیت گفتگو کرنے ہیں حضرت پیر وارث شاہ رحمت اللہ علیہ تے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ کلاس فیلو سن حضرت حافظ غلام مرتضی صاحب دے کول پڑھ دے آپ دے استاد گرامی ایک بڑا مشہور جملہ بول دے سن فرما دے سن رب نے مینوں دو شاگرد دیتے انہاں دونوں وچوں بابا بلے شاہ جڑا سی انہیں علم پڑھیا تے سرنگی لے کے بیٹھ گیا تے دوسرا عالم دین بنیا تے وارث شاہ ہیر لے کے بیٹھ گیا فرماندے سانے دو مینوں عجیب ہی شاگرد ملے نے ایک سرنگی لے کے بیٹھ گیا تے ایک وارث شاہ ہیر لے کے بیٹھ گیا یہ دونوں پیر بھائی بھی سن یہ دونوں استاد بھائی سن سید دادے سن کلاس فیلو سن مگر حیرت دی بات ہے کہ دونوں بزرگاں نے کلام عظیم لکھے مگر دونوں بزرگاں نے اپنے کلام سے کدرے ظاہر نہیں کیتا کہ میں بلے شاہ دا کلاس فیلو ہوں بلے شاہ بھی نہیں فرمایا کہ میں بابا وارث شاہ دا کلاس فیلو ہوں مگر یہ دونوں عظیم ہستیاں نے کٹھیاں پرورش پائی حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ اپنے استاد گرامی کو تعلیم حاصل کر دے رہے جدو تعلیم مکمل کر کے آئے تو والد گرامی فرمان لگے بیٹا اپنے اسلاف دی سنت ادا کر اللہ دے جتنے اولیاء جتنے ولی پیدا ہوئے وہ سارے تعلیم حاصل کر کے تے گاواں تے بھینساں تے بکریاں چار دے رہے میرے تیرے آقا نے فرمایا 1,24,000 نبیاں چو کوئی نبی ایسا نہیں جنہیں بکریاں نہ چاریاں ہوں اولیاء اللہ ہمیشہ نبوت دی سنت ادا کر دے رہے ہمیشہ سنت ادا فرمایا بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ آپ ہی ڈنگر چار رہے ڈنگر چار دے لیٹ گئے تھے آپ درخت دے سائے دے نیچے لیٹ گئے تو سو گئے آپ دیا بھینساں آپ دیا گاواں قریب ایک کھیتے اس کھیتے جے جا کے پہ یہ چر دیا نے ساری فصل تباہ کر دیتی ادھر فصل دا مالک جیون خان ہوتا نام ہے اپنے علاقے دا چودھری تے زمیندار ہے انہیں ویکھیا کہ حضرت بابا بلے شاہ دیاں گاواں بھینساں نے ساری فصل تباہ کر دیتی وہ بھینساں واسطے نہیں گیا انہیں ویکھیا میں ویکھیا چرواہا کون ہے سبحان اللہ جب اس درخت دے سائے تلے آ کے ویکھیا تے بابا بلے شاہ لیتے نے آرام پہ کرتے نے مگر جیون خان اپنی فضل بھول گئی جو نے ویکھیا کہ سیدہ دا بچہ لیٹے آئے تھے ایک سپ این بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے سر تے اپنا پھنکار کھلار کے بیٹھا ہے اور سمجھے آ کہ شاید اپنے بچے کو ڈس لے بچہ مر گیا جیون خان نے اپنی فصل بھول گئی کہ دوڑیا تے آ کے پانڈو کی اپنے والد صاحب کو دسیا کہ اے سخی محمد رمیش اور درخت دے سائے تھلے تو ہاڈا بچہ مردہ حالت دے اندر جلدی دوڑو اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ پڑھ کے آپ دے بابا جدو لوگوں لے کے درخت دے سائے تھلے آئے نا
بلے شاہ قادری رحمت اللہ علیہ سولے جے لیٹے سن سب ویش کے دوڑ گیا حضرت بابا بلے شاہ اٹھ کے بیٹھ گئے آپ جب اٹھ کے بیٹھے تھے لوگوں کی جانے سے جان آئی کہ بچہ زندہ ہے والد گرامی آ کے سینے نہ لگایا تے آپ فرمان لگے میں نے ہون پتہ لگا بیٹا تیری عظمت اور صاحب سے نفس سے آیا وہ تو تیری راکھی کرن آیا نالے جان کے فرمان لگے تو اپنی ایسا دا خیال نہیں کرتا سو جانا میری ساری فصل تباہ کر دیتی حضرت بابا بلے شاہ بچپن اپنے والد گرامی نو کہنے لگے ابا جان کتنے فصل تباہ ہوئی آؤ ذرا رل کے چیک کریے سارے لوگ جدو فصل چ گئے تے فصل وچ کھیت چ فصل پہلے نالوں بھی 2 گنا زیادہ ہو گئی چودھری جیون خان نے جدو دیکھیا کہ بچہ سیداں دا بال ہے چھوٹے جی عمر وچ آ کرامت کے ہن میں دیکھے گیا فصل تباہ ہن دگنی ہو گئی ہاتھ جوڑ کے کہنے لگا سیدو اج تو بعد میں بھی تہاڈا فصل بھی تہاڈی تے زمین بھی تہاڈی 12 بیگھے زمین انہیں حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے والد گرامی دے نام لگا کے نذرانہ پیش کر دیتا اج بھی وہ زمین قصور شہر دے اندر حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے جڑے مزار اقدس دے متولی نے وہ اج بھی زمین انہاں دے کھاتے چ لکھی ہے اور میں کتاب اج پڑھیا ہے کہ اج بھی اس کھیت چ فصل پورے قصور نالوں زیادہ ہوندی ہے یہ بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے بچپن دے واقعات سن اور حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو تعلیم بھی حاصل کر رہی تربیت بھی ہو گئی والد گرامی نے ایک دن فرمایا بیٹا آپ وظیفہ پڑھیا کر تو کسی مرشد کی تلاش بھی کر ہن توجہ کریے گا حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ وظیفہ پڑھنا شروع ہو گئے تو مرشد بھی تلاش کر رہی ادھی رات دا ویلا بابا بلے شاہ رحمت اللہ علیہ پڑھ دیا سو گئے اکھ لگی ایک سونا جا بابا خواب دے اندر آیا تے بابا کہنے لگا بیٹا میں نے پانی پلاؤ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دے پانی تے کوئی نہیں یہ اجازت ہوئے میں دودھ پی اللہ پیش کراؤ ادا دودھ پی اللہ پیش کیتا اس دودھ پی اللہ جو ادا بابا جی نے آپ پی لیا ادا بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماؤں لگے بیٹا دودھ پی لائے آپ فرما دے خواب وچ میں ادا پی اللہ دودھ دا پی لیا فرماتے نے میرا تن بھی روشن ہو گیا میرا من بھی روشن ہو گیا کہ بابا جی فرمان لگے پترا میں تیرا پردادا لگنا وا میرا نام سید عبدالحکیم ہے پترا دے مرشد ڈھونڈنا ہی لاہور دی وادی دی اندر چلا جاؤ اوتھے ایک شاہ عنایت اللہ قادری ہے ادا حصہ میں دیتا ہے ادا یوں دے میرا حصہ میں دیتا ہے ادا شاہ عنایت قادری دے گا نال خواب حضرت شاہ عبدالحکیم رحمت اللہ علیہ فرمان لگے پترا کمائی دی فکر نہ کری دولت دی فکر نہ کری میں تیرا دادا پردادا لگنا 5ویں پشت وچ میں تیرا جد وچ میں تیرا دادا ہاں 5ویں پشت تے پتر یاد رکھی کہ ہر روز تینوں 10 روپے مل جایا کرن گے روز تینوں 10 روپے ملن گے کمائی دی دولت دی فکر نہ کری تے جا حضرت سید عنایت اللہ شاہ قادری رحمت اللہ علیہ دی بارگاہ وچ نوجوانوں توجہ کیجئے گا حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ آپ اپنے قصور پانڈو کی تو ٹورے ٹورے لاہور تشریف لے آئے ہن لاہور جدو تشریف لے آئے تھے آپ انہوں خیال کیے کہ میں مرشد دی بارگاہ چ جا رہا ہوں تے مرشد کون ہے تھوڑا تعارف کراواں وقت قلیل ہے میں پوری سیرت بیان تے نہیں کر سکاں گا کوشش کراں گا کہ جس قدر ہو سکے آپ دی سیرت دے چند پہلو آپ دی خدمت پیش کر دیواں تاکہ آپ نو تعارف ہو جائے کہ بابا بلے شاہ ہستی ہے کیڑی یہ کون عظیم لوگ ہیں حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے مرشد کامل جنہ دا نام ہے حضرت شاہ عنایت اللہ قادری رحمت اللہ علیہ سلسلہ قادریہ دے بہت بڑے بزرگ سن آپ دے والد گرامی انہاں دا نام سی حضرت ولی محمد رحمت اللہ علیہ یہ بھی لاہور دے اندر ایک مسجد امام سن تے آپ دے پیچھے ایک مجذوب ولی نماز ادا کردا سی انہیں کدے کدے فجر دی نماز پڑھ کے کہنا مولوی صاحب تواڈے خاندان چ ایک بچہ پیدا ہوئے گا دنیا دار تے دین دار سارے او دے محتاج ہون گے برادری سی آپ دی ارائیں برادری نے حضرت شاہ عنایت اللہ قادری رحمت اللہ علیہ دا تعلق سی حضرت شاہ عنایت اللہ قادری رحمت اللہ علیہ جدو پیدا ہوئے نا تے ماں بے کے حیران رہ گئی کہ گودی وچی اللہ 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 پہ کر دینے ماں دی گود چچ اللہ اللہ کر دے
ماں بھی آپ دے نال پڑھن لگ پی. ماں نے جدو پڑھنا تے آپ دا قلب جاری ہو جانا, دل دیاں دھڑکنا دے زور تے آپ نے اللہ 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 ذکر کرنا پہلے دن تو. ماں تے باپ نو پتہ لگ گیا کہ اوہی پتر جدیاں بشارتاں کوئی مجذوب ولی دیندا سی. حضرت سید عبداللہ قادری, حضرت سید عنایت شاہ قادری رحمت اللہ علیہ, بابا جی ارائی سید نہیں ارائی سن. حضرت شاہ عنایت قادری رحمت اللہ علیہ آپ نے جدو مجاہدات کی تھے, پھر آل رسول نسل رسول حضرت سید محمد رضا رضی اللہ تعالیٰ نو نبی کریم دی آل سید زادے انہاں دے ہاتھ تے بیعت کر کے مرشد کامل نے قادری سلسلے دا بہت بڑا بزرگ بنا دیتا. ادھر بابا بلے شاہ رحمت اللہ علیہ حضرت شاہ عنایت قادری دی تلاش کر دیا جدو لاہور پہنچے نا تے مرشد دی بارگاہ چ جاواں تو پہلے خیال کی پیا جاوے, توجہ کریا جی. خیال کر رہا میں سید ہاں, وہ ارائی نے میں روز 10 روپے بھی غیب تو مل دینے, پیسہ بھی میرے کول ہے تے پیراں نو تے انج دا مرید چاہیے نا, سید بھی ہوئے تے 10 روپے بھی روز غیب تو مل دے ہون. ادھر میں جانا تے پیراں تے میں نے جھٹ پٹ مرید بنا لینا, پیراں نو تے اس طرح دا مرید چاہیے ہے نا. آپ جدو حضرت سید عنایت شاہ حضرت بابا عنایت شاہ قادری دی بارگاہ تے حاضر ہوئے نا تے بابا بلے شاہ نے جدو عرض کیتی حضور میں بیعت کرو, تے حضرت شاہ عنایت قادری رحمت اللہ علیہ فرمان لگے پتر بیعت تے کراں گا پر کچھ مول لگ دے. حضورو کیڑا؟ فرمایا 500 روپیہ لینا نقد, ایک سوٹ لے کے آ او دی بھی قیمت ہوئے 500, ایک گھوڑا چاہی دا وہ بھی قیمت 500 ہوئے, تے زیور بھی 500 روپے دا لے کے آ, پھر تینوں بیعت کران گے تے ساری چیزاں مغرب تو پہلے لے کے آ جاویں. حضرت بابا بلے شاہ قادری فرماتے نے وقت بھی زور دا ہو گیا تے مغرب تک یہ ساری چیزاں بھی لے کے آنی ہیں. قصور جا کے ساری باپ دی جائیداد ویچاں پھر بھی 500 پورا نہیں ہوندا, تے اتنا 2000 دا سامان بندا ہے. آپ بڑی فکر دے اندر کہ بابیاں نے آکھیا سی کہ عنایت شاہ قادری تینوں بیعت بھی کرے گا تے فیض بھی دے گا. روندے روندے دریائے کے نر راوی دے کنارے تے ایک درخت نہ ٹیک لگا کے بابا بلے شاہ قادری بیٹھ گئے. آپ رو رہے تے کدے دل کرے دریائے راوی چ چھلانگ مارا تے جان ہی دے دیواں. مرشد میں نو قبول ہی نہیں کر رہے. اسے ششو پانچ چا آپ بیٹھے نے تے اچانک ایک گھوڑے تے سوار آیا, ہاتھ چ گٹھڑی ہے تے گٹھڑی قریب رکھ کے کہنے لگا پتر میرے گھوڑے تے گٹھڑی دا دھیان رکھی, میں ذرا غسل کر لواں. توجہ رکھیا جے, آ میرے گھوڑے تے میری گٹھڑی دا ذرا دھیان رکھی, میں غسل کر لواں. بابا بلے شاہ فرماتے نے لباس بھی اتاریا, گھوڑی بھی رکھی تے گٹھڑی بھی رکھی, تے بابے نے دریا چ چھلانگ راوی چ مار دیتی. فرماتے نے مغرب دی نماز دا ہو گیا, بابا چھلانگ تے ماری ہن باہر نہ جاوے. میں ڈھونڈا بابا گیا کدھر, بابا بھی نہ ملے. حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ فرماتے نے رات دا ویلا ہو گیا, ادھر سورج غروب ہوندا ویلا قریب آیا, شام دا ویلا بھی قریب آ گیا. آپ فرماتے نے بابا باہر کوئی نہ آوے, نہ بابے دا پتہ لگے کتھے گیا. فرماتے نے مینوں خیال آیا لگدا کوئی میں کھول کے دیکھا چور نہ ہوئے. فرماتے نے گٹھڑی کھول کے دیکھیا وچ 500 روپیہ بھی ہے, 500 روپے دا زیور بھی ہے. فرماتے نے ایک سونی جی پوشاک او دی قیمت بھی 500 ہوے گی, گھوڑا بھی بڑیا پلیا پلایا ملیا. فرماتے نے میں گٹھڑی موڈے نال لٹکائی تے میں ولی دی کرامت سمجھ گیا. گھوڑے تے بیٹھ کے جدو لاہور حضرت شاہ عنایت قادری دے محلے مزنگ وچ آئے, لوگ گھوڑا پہچان گئے تے لوکی کہن لگے گھوڑا تے شاہ عنایت دا ہے, اے جوبا بھی شاہ عنایت دا ہے, اے منڈا کون ہے؟ لوگ پکڑ کے بابا بلے شاہ نو شاہ عنایت کو لے آئے تے کہن لگے بابا جی لگدا چور ہے, تو آدھا گھوڑا تے پوشاک چرا کے لے کے جا رہا ہے. شاہ عنایت قادری فرمان لگے گھوڑا بھی ساڈا, پوشاک بھی ساڈی, ایک گٹھڑی بھی ساڈی, منڈا بھی ساڈا ہی ہے. آپ نے پکڑ کے سینے نال لایا. بابا بلے شاہ نو فرمان لگے بول عبداللہ ہن کی خیال ہے, تو ایویں ڈر کے دریا وچ چھلانگ مارن لگا سائے. بابا بلے شاہ نے ہاتھ جوڑ لائے تے رو کے کہن لگے قلب میرے تے جندرا بجے, قلب میرے تے
جندرا بجے تے کنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندرا اے لو لگے دل میرے عرض کھتی توجہ ہے تو بولو بلا سبحان اللہ۔ بابا جی نے بیعت کیتا تے نالے فرمان لگے پتر تو سید اسی رائیں میں تا کھیتی باڑی کر کے زمین دا سینہ چیر کے تے آپ اپنی کمائی کرنا تے تو تے غیب تو 10 روپے لینا ہے۔ وہ جڑا خیال بابا بلے شاہ نوائے سننا بابے نے او دا مان توڑ کے رکھ دیتا فرمایا پترا تو سید میں رائیں تے تو تے غیب تو 10 روپے لینا ہے کہ پترا میں تے زمین دا سینہ کھود کے کھیتی باڑی کر کے اپنی کمائی پوری کرنا۔ بابا بلے شاہ رحمت اللہ علیہ وسلم ہاتھ جوڑے عرض کی تھی بابا جی معافی دیو بیعت ہو گئے مرید بنا کے حضرت بابا جی نے فرمایا کہ تو قادری شتاری قبیل سلسلے دے اندر بیعت ہوئے ساڑھے سلسلے دے اندر بیٹا لوگ ریاضت کر کے مجاہدہ کر کے اپنے نفس نو مار کے پھر ولایت حاصل کر دینا کہ آؤ بیٹا دریائے چناب دے کنارے تے جھانگول چلا جاتے جا کے دریا دے کنارے چلا کر آ جا کے وظیفے پڑھ مجاہدات کر تقوی کماتے پھر میری بارگاہ چاہا۔ بڑی لمبی داستان ہے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ مرشد دی فیض نو لے کے تے حکم دیتا آپ چلے گئے دریائے چناب دے کنارے جھانگ دے قریب آپ نے ڈیرے لگا لے تے آپ اللہ دی یاد دن تے رات یاد کر رہے اس علاقے دے اندر ایک حافظ صاحب سن جنہ دا نام سی حافظ برخوردار انہاں نو پتہ لگیا کہ اللہ والے آئے نے کو سید زادے آئے نے تو دریا دے کنارے عبادت تے مجاہدہ کر دینے پیار ہو گئے نا دونوں دے درمیان بڑی لمبی داستان ہے میں اختصار نرد کرنا بابا جی نے جدو اپنا چلہ پورا کیتا مجاہدات کر کے لوٹن لگے نا کہ حافظ برخوردار جو کہ یار سن انہوں نے ملن واسطے گئے انہاں دا بیٹا سی جد نام سی سلطان احمد سلطان احمد نے پیش کر کے نہ تھے برخوردار کہنے لگے حضور اے میرا پتر قبول کرو انہوں جا کے نالے دین دی تعلیم سکھاؤ انہوں بھی مجاہدات کراؤ یہ میں توڑے سپرد کیتا پتر ٹوریا نا جدو بابا بلے شاہ نال تے باپ نے ہاتھ اٹھا کے کیتی اگوز پیا تیرے پتر دے حوالے پتر کیتا ہے تو سونیا تو ساں دھیان رکھے آجے او سلطان احمد نے لے کے حضور بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو قصور وال چلے نا لاہور والا اپنے مرشدی بارگاہ والا راج ایک اور گاؤں میں ٹھہرے انہوں نے بھی اپنا بیٹا پیش کیتا جدہ نام سی حافظ جمال دین وہ بھی نال حافظ سلطان تے حافظ جمال دین یہ دو بندے حضرت بابا بلے شاہ دے نال جدو لاہور آئے بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے لاہور آ کے اپنے مرشد کامل دی بارگاہ عرض کی تھی کہ حضور میں سارے وظائف پڑھ کے آیا میں سارے چلے کر کے آیا مرشد کامل نے آپ دی ڈیوٹی لگا دیتی قصور شہر دے اندر بیٹا قصور چلا جا آپ اپنے آبائی گاؤں پانڈو کی چلے گئے چودھریاں دے نال بابا جی دی کوئی انبن ہوگی پانڈو دے نال حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے پانڈو کی چھوڑے آپ نے ایک اور گاؤں دے اندر جا کے ڈیرے لگا لے توجہ نہ بات سنیے گا ادھر پانڈو چودھری نو کسی نے آکھیا کہ بھائی اللہ دا ولی تیرے نہ ناراض ہو کے گیا ہے انہاں دے والد گرامی ساڑی مسجد امام سن سیدزادے سن ولی سن سارا پنڈ انہاں کل قرآن پاک پڑھے توش بابا بلے شاہ نو ناراض کر دیتے راضی کر کے لے کیا یہ چودھری نے آکے جدو قدم پکڑے نا تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ بڑے غصے چاگے جلال چٹکے نا تیا فرما لگے اجڑ گئے پانڈو کے تے سگر گئے صدار وسدہ روے شیخو پورا لگی روے بہار لبا چو لفاظ نکل گئے کہ پانڈو کی برباد ہو گیا صدار گاؤں سی دے متعلق بھی فرمایا او بھی برباد ہے یہ شیخو پورا او نہیں جڑا تسی سمجھ گئے شیخو پورا کوئی اس دور دے اندر گاؤں سی قصور شہر دے اندر او دے بارے فرمایا وسدہ روے شیخو پورا تے لگی روے بہار اور کتابہ چ لکھیا کہ آج بھی پانڈو کی شہر دے قصور دے اندر کھنڈرات موجود نے آسمان تو کو بجلی چمچکی تے پورا پنڈی تباہ ہو گیا بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے لبا چو جدو الفاظ نکلے
آپ اپنے مرشد دی بارگاہ چ لاہور آئے نا جدو سامنے آئے تے حضرت شاہ عنایت قادری رحمت اللہ علیہ فرمان لگے اور رب دی مخلوق نو تباہ کر کے میرے کول کی لینا ہے؟ اللہ دی مخلوق نو تباہ کر کے میرے کول کی لینا ہے؟ آپ نے فرمایا کہ ہن تو میری بارگاہ چلی، ہن چل قصور تیری ڈیوٹی ہے۔ عرض کی تھی حضور قصور پٹھان لوگ نے، سکھ لوگ نے، لجپال بڑے سخت مزاج دے، میرا گزارا نہیں ہونا، میری ڈیوٹی کدھر اور لگاؤ۔ حضرت شاہ عنایت قادری فرمان لگے میری تیری قصور چ ڈیوٹی ہے، چل قصور دے اندر۔ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ مرشد حکم دے مطابق جدو قصور شہر سٹی دے اندر تشریف لے آئے نا، قصور دے باہر آ کے بابا جی نے ڈیرے لگائے۔ میں کتاب اچ پڑھیا کہ اس دور دے اندر ایک چودھری نواب سی رانجے خان، او دی بہن نے دیکھیا کہ سنیا کہ اللہ دا کو ولی آیا ہیرے جواہرات لے کے تحفے تحائف لے کے جدو پیش ہوئی نا، تے بابا بلے شاہ سید زادہ ہوئے، بھائی غوث پاک دی اولاد ہوئے، تے سونا کیوں نہ، جوان بھی سن۔ عورت نے دیکھیا تو نیت خراب ہوگی، بابا بلے شاہ نے مکھ پھیر لیا۔ عورت ادھر آ کے کر دی حضور میں دعا کروانا آئی ہوں۔ آپ نے ارشاد فرمایا پہلے من تو ماویں تے میں تیرا پتر ہاں، پھر گل کران گے۔ بابا جی رحمت اللہ علیہ نے وہ دی نیت ارادے بھام کے جدو انہاں فرمایا تے عورت کہنے لگی میں آج تو تینوں پتر منیا تے تینوں میں ماں بن کے وکھاواں گی۔ تے کہنے لگی لجپال ہن میں ماں تے تسی پتر ہو تے تسی شہر دے باہر ڈیرے لگائے رہے تے آؤ نا شہر وچ چل کے ڈیرے لگاؤ۔ بابا بلے شاہ دا جواب سن ہنس کے فرمان لگے میں شہر دے باہر آ کے ڈیرے لگائے نے، ہولے ہولے شہر نے اتھے ہی آنا ہے، ہولے ہولے شہر نے اتھے ہی آنا ہے۔ مائی نے جدو اصرار کیتا اپنے ویر نو کہہ کے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ نو 3 منزلہ مکان بنا کے دیتا، 12 کمرے کوٹھیاں بنا کے دیتیا۔ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ اپنے انہاں دونوں غلاماں سلطان اور جمال دین لے کے اس جگہ آگے ایک کمرہ آپ نے چلا کا بنایا، آج بھی موجود ہے۔ باقی سارے غلاماں دے کے فرمایا جیڑا بھی فقیر آوے انہوں لنگر کھلاؤ، لنگر کھانا بھی کھل گیا۔ ایک مربع زمین اس نواب نے اس ویلے حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ نے پیش کی تھی کہ حضور یہ مربع زمین تو ہاڑی اتھے فصل اگاؤ تے اپنے غلامہ تے درویشانوں تے آن والے مہمانانوں کھلاؤ۔ خان کا ہی نظام شروع ہو گیا۔ ہن اگلی بات سنو، حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے سمادہ قوالی دا شوق سی، قوالی سن دے سن۔ قصور دے لوگ دشمن ہو گئے۔ اختصار نہ کر رہے ہیں، آپ دے استاد گرامی حضرت حافظ غلام مرتضیٰ دی بارگاہ چ گئے، مفتی صاحب کو فتویٰ آ گیا، بڑا سخت تے شدید فتویٰ حافظ غلام مرتضیٰ صاحب نے اپنے شاگرد بابا بلے شاہ دے بارے دے دیتا۔ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ ہونا آپ اپنی کرامات دکھانا شروع ہو گئے۔ توجہ کرے آجے، اچھا بولے آجے سبحان اللہ۔ اچانک قصور شہر دے اندر قید پہ گیا، بارش نہیں آ رہی۔ اللہ دے ولی سیدہ نے بھی کیا بارش نہیں آ رہی، لوگ پریشان نہیں۔ انہیں آپ نے سوچے میں لوگاں دی کمائی دا کوئی ذریعہ بناوا۔ او جڑا مربع زمین ہے او جگہ نیوی سی، آپ نے قصور دے غریبانوں بلایا ہو، فرمایا میری جگہ دے اندر مٹی بھرو، ادھے چ بھرتی بھرو۔ لوگ سارا دن دیہڑی لگا کے جدو بابا بلے شاہ دی بارگاہ چ آوندے نے، آپ اپنے مسلے دے نیچوں پیسے نکال کے لوگاں نوں دیہڑی دئی جا رہے۔ 2 غلام تے 2 نوکراں مزدوراں نے ویکھیا لگدا بابے نے مسلے تھلے کو خزانہ دفن کیتا ہے۔ ایک رات 2 مزدور آئے، بابے دا مسلہ اٹھا کے ساری رات زمین کھود دے رہے، کوئی خزانہ نہ ملیا۔ فجر دیاں اذاناں ہو گئیاں، زمین برابر کر کے مسلح بچھا کے چلے گئے۔ لوگ سارا دن مزدوری کر دے رہے، جڑے ویلے شام دا ویلا آیا لوگ مزدوری لین آئے۔ بابا بلے شاہ پھر مسلے تھلیوں پیسے دے جاندے نے، لوگاں نوں 1 روپیہ دیندے نے۔ او 2 مزدور آئے، انہاں نوں 2 روپے عطا کیتے۔ او کہن لگے بابا جی اساں بھی دیہڑی 1 لگائی ہے، پیسے ڈبل کیوں دیندے ہو؟ فرمایا لوگاں نے دن لگایا ہے، تسی رات بھی لاندے رہے۔ فرمایا لوگاں دیہڑی لائیے تسی رات بھی لاندے رہے ہو نا، اس وقت انہوں میں ڈبل قیمت دے رہا۔ توجہ ہے؟ چلیے میاں محمد بخش دے دربار ہوتے
بڑا سادہ کر کے اس گل نو سمجھا دیتا عارفاں دے کھڑی دے تاجدار حضرت میاں محمد رحمت اللہ علیہ نے عارف کری رحمت اللہ علیہ فرماندے نے جے رب دل دیاں اے اکھیاں دیوے پھر لاوے چاواں نن نوروں اے ولیاں نو ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ آپ دے علاقے دے اندر ایک سردار سی سکھ جدہ نام سی سردار ہری سنگھ انہیں جموں کشمیر دے اندر کو قافلہ بھیجنا سی اپنے سامان دا تے قصور دے پٹھان جڑے حکمران سن یہ بڑے لڑا کے اجڑ قوم سی سردار ہری سنگھ نے حضرت بابا بلے شاہ دی شہرت سنی تے خط لکھیا کہ بابا جی میں اپنا قافلہ بھیجنا قصور دے وچوں گزر کے جموں کشمیر جائے گا تے تہاڈے قصور دے جڑے پٹھان نے اے سامان لٹ لیندے نے اگر تسی مینوں امان لکھ دیو کہ پٹھان میرا قافلہ نہیں لٹن گے تے بابا جی میں اپنا قافلہ تہاڈے قصور دے وچوں گزار دیواں خط ملیا تے ایمانی دولت سینے چ سینہ سید زادہ سی ولی دی تربیت سی بابا جی بلے شاہ صاحب رحمت اللہ علیہ نے یہ نہیں ویکھیا کہ مینوں خط سکھ نے لکھے آپ نے پٹھاناں نو بلا کے انہاں دے سرداراں نو خط دکھا کے فرمایا کہ سکھ میرے کول امان چاہندا ہے اگر تسی مینوں امان دیو کہ تسی قافلہ نہیں لٹو گے تے میں انہوں امان دے دیواں پٹھاناں نے آکھیا بابا جی امان لکھ دیو پٹھاناں نے اپنی امان لکھ کے دیتی حضرت بابا بلے شاہ نے اپنی امان لکھ کے اسے سکھ سردار نو بھیجی فرمایا تو قافلہ گزار تے ذمہ دار میں ہوں مگر جدو قافلہ گزریا پٹھانہ دے چند نوجوانہ نے ہری سنگھ دے قافلے نو لٹ لیا لٹیا قافلہ جدو واپس پہنچیا نا تے سردار ہری سنگھ نے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے پھر خط لکھیا عرض کی تھی حضور صدیاں گزر گئیں لوگ امان دے کے لٹ دے نہیں تو ہڈے علاقے دے لوگوں نے امان دے کے پھر بھی لٹے بابا بلے شاہ رحمت اللہ علیہ بڑے حیران ہو کے بار بار پوچھ دے نے ہری سنگھ دا قافلہ لٹیا گیا او دا قافلہ لٹیا گیا ہری سنگھ دا قافلہ لٹیا گیا مرید عرض کی تھی حضور ہاں نہ پٹھانہ نے لٹیا جذبے چاہ کے فرمان لگے جاؤ پھر جب پٹھانہ قصور دے نے ہری سنگھ دوں لٹ کے ساڑی امان ضائع کیتی ہے نا اساں سارا قصور ہی ہری سنگھ نو دے دیتا چاند دن گزرے بغیر جنگ دے سردار ہری سنگھ قصور دا حکمران بن گیا پٹھان ذلیل تے خار ہو گئے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ کی بھی کرامت قصور شہر دے اندر بڑی مشہور ہے کہ آپ دے قریب ایک گاؤں ہے جدو لاہور تو تسی قصور والے جاندے ہو تے راہ ایک گاؤں آندا ہے ایک قصبہ آندا ہے مصطفیٰ آباد انہوں للیانی بھی کیا جاندے اتھو دے ایک قاضی صاحب سان جنہ دا نام سی محمد عبداللہ انہاں دی بیٹی بڑی بیمار سارے علاج معالجے کرا لے کسی نے دسیا کہ ایک عبداللہ قادری بابا ہے بڑا درویش ہے قصور شہر دے اندر ہے لوگ بلے شاہ کہندے نے جی کدے ہو تیری بیٹی لی دعا کرے تے تیری بیٹی والو ہو جائے گی مگر ایک گل ہے کہ وہ دے قریب لوگ ایسے ہی ہوندے نے ذرا ہو سکتا ہے کہ تینوں قریب بیٹھے لوگ پسند نہ آون یہ سوچی پہ گیا کہ میں وقت دا قاضی ہاں اگر میں گیا تو انہاں لوگوں چ بیٹھا کیا میں چنگا لگاں گا مگر بیٹی دی حالت ویکھ کے ٹر پیا ادھر بابا بلے شاہ اپنے قریبیاں فرمان لگے بھائی آج میرا خاص پرونا آ رہا ہے آج کوئی بندہ میرے قریب نہ آوے سارے آستانے دی صفائی لنگر خانے دی صفائی کرا دیتی قاضی عبداللہ جدو آپ دی آستانے تے گئے نا تے ویکھیا کہ جو سوچیا تے سنیا سی اتھے ماحولی سارا تبدیل ہے اتھے کوئی اللہ دے ولی نہ ڈے رہے آ کے قریب بیٹھ کے اللہ کسے نو اللہ دا کا مناؤ دے وے قاضی رو کے کہنے لگا بابا جی میری بیٹی بڑی بیمار ہے
سونے دعا کر میری بیٹی نو اللہ زندگی والی شفا والی کرے۔ حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ فرمان لگے قاضی صاحب دعا میں کر دینا، ایک وظیفہ دعانوں کرنا پوے گا۔ عرض کی تھی حضور کیویں دا وظیفہ؟ فرمایا اپنے پنڈ دے قبرستان چلے جاؤ اور فلانی قبر ہے، اس قبر دے اوپر ایک باری ادھر چھلانگ مارے آج، ایک باری ادھر چھلانگ مارے آج، تو آڈی بیٹی نو اللہ شفا دے گا۔ قاضی صاحب کہنے لگے بابا جی ایک قبر تو پھلانگن نال میری بیٹی دا کی تعلق ہے؟ فرمایا قبر والے نو عذاب ہو رہا ہے، تو عالم دین ہے، عالم دین قبرستان چ جاوے اللہ قبراں والیاں دے عذاب معاف کر دے۔ فرمایا تو دی قبر تے جائے گا او دا عذاب معاف ہوئے گا، او تیری بیٹی لی دعا کرے گا بیٹی نو رب شفا دے۔ بابے دا تصرف دیکھو، سبحان اللہ۔ یہ بابا جی دا تصرف سی، انہیں جا کے قاضی نے ایویں کیتا بیٹی شفا یاب ہو گئی۔ بابا جی دا بڑا پرانا نوکر سی، وہ دا نام سی حاجی محمد شریف۔ 5 حاجوں نے کر لے اتا جنہ نے در رسول دی حاضری تے بیت اللہ شریف دی اللہ نے حاضری نصیب کی تھی، انہوں نے پوچھو کہ جو زیادہ جائیے تڑپ جو تو زیادہ ہوئی جاندی ہے۔ بندہ جاندہ ہوتے اپنی تڑپ دی تھی اپنی پیاس بجھاون واسطے، مگر جدو در رسول تو ہو کے آ جاوے پھر تڑپ مزید زیادہ ہو جاندی۔ حاجی شریف نے ایک دن عرض کی تھی بابا جی 5 حج کر چکے ہیں تے میرا دل کر دے پتہ نہیں زندگی دی کوئی اور بہار وکھنی کہ نہیں، تے اس سال میں حج نہ کر آواں تے دعا کرو کہ اللہ کوئی انتظام کرے۔ بابا بلے شاہ قادری رحمت اللہ دعا نہیں فرمائی، آپ فرمان لگے جدو حاجیاں دے قافلے ٹرن کے نہ منو یاد کرا دینا۔ حاجی شریف نے بابا جی نو جدو حاجیاں دے قافلے قصور تو ٹورے نہ ترد کی تھی بابا جی قافلے حاجیاں دے جا رہے نے کوئی انتظام ہو جائے۔ آپ نے سنی یا نہ سنی کر دی تھی، فرمایا پھر یاد کرامی۔ ویلا گزردہ جا رہا 9 ذوالحجہ شریف دا دن آگیا، 10 ذوالحج نو حج دا دن 9 تاریخ چند دی آگئی۔ حاجی شریف بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے قریب بیٹھ کر روئی جاوے۔ آپ فرما دیں حاجی شریف رونا کیوں ہے؟ عرض کی تھی لج پالا حاجی حج کرنے چلے گئے، ہن صبح حج دا دیاڑا بھی آ گیا، تو سایا کیا سی یاد کراویں؟ تے بابا جی فرمان لگے تو یاد کرایا ہی نہیں۔ عرض کر دے حضور کرایا تو سا فرما سی پھر یاد کرائیں، پھر فرمان لگے ٹھہر جاؤ آپ انتظام کر لواں گے۔ ہن 9 ذوالحج دا دیاڑا اگلے دیاڑے حج دا دینے جڑے ویلے حج دا دیاڑا آیا بلا کے کرن لگے جا وضو کر گیا، انہیں وضو کی تا قریب کھڑیاں کر کے فرمان لگے میرے نا 2 رکعات نماز نفل پڑھ، انہیں 2 رکعات نماز نفلان دی نیت کی تھی، جدو سلام پھیریا نیت قصور کی تھی، سلام مکے پہ پھیر رہے، نوجوانوں نے جا کے حج کی تا، حاجیاں دے نال مڑ قصور آیا، لوگ پوچھتے ہیں حاجی شریف تو حج کرن کدوں گیا سے؟ تے قصور دے حاجی کہنے لگے گیا ساڑھے نال نہیں پر آیا ساڑھے نال، گیا نہیں ساڑھے نال آیا ساڑھے نال۔ بے شمار کرامات نے مگر چونکہ وقت دے قلت میں انہا تے اکتفا کرنا۔ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ قصور تے مرشد لاہور کوشش کر دینے کہ 1-2 دن دے بعد لاہور آ کے مرشد دی زیارت کر جان دے۔
ایک دن حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ دے آستانے تے اللہ دے بزرگ اللہ دے ولی تشریف لے آئے. آپ دے مرشد کامل دے داماد سن. انہاں دا نام سی مولوی ظہور احمد صاحب قادری. حضرت عنایت شاہ قادری رحمت اللہ علیہ دے بھائی دے بیٹے بھی سن، داماد بھی سن، خلیفہ بھی سن، مرید بھی سن، پیارے بھی سن. آپ جدو ملن واسطے گئے نا قصور، ادھر حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے استاد گرامی حضرت غلام مرتضی قادری دی بیٹی دی شادی سی اس دہاڑے. ادھر مرشد دے داماد آپ دے آستانے تے آگے تے ادھر بابا بلے شاہ اپنے استاد دی بیٹی دی شادی دے انتظامات کر رہے. خبر ملی کہ مرشد دے داماد آئے نے. آپ نے اپنے خادم سلطان احمد نو جڑا مستانہ ہو گیا سی، آیا سلطان سی، پر ایک دن بابا جی نے اپنا لوابدہ انہوں دے منہ چ ڈالے تو مستانہ بن گیا. اج بھی حضرت بابا بلے شاہ دے دربار دے جڑے مجاور نے اسے مستانے دی اولاد نے، کیونکہ بابا بلے شاہ نے اپنی شادی تو نہیں فرمائی مگر وہ مستانے دی اولاد اج بھی آپ دے دربار دی مجاور ہے. سلطان نو پیغام بھیجیا کہ میرے مرشد دے داماد تشریف لے کے آئے نے، علماء چو بھی نے، مرشد کامل دے بھائی دے بیٹے بھی نے، منظور نظر بھی نے، خلیفہ بھی نے، مرید بھی نے، تے داماد بھی نے. خدمت کرے آجے تے آپ دی سواری نو پٹھے بھی پائے آجے. غلامہ نے رج خدمت کی تھی. حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ رات نو آستانے تے شادی دی وجہ تو نہ آ سکے. مولوی ظہور احمد صاحب بڑے ناراض ہو کے لاہور آئے تھے. آ کے مرشد دی بارگاہ چرض کی تھی، ایڈا متکبر تے غرور والا تہاڈا مرید ساری رات میں انتظار کرتا رہے، ملن بھی نہیں آیا. مرشد کامل نو آ گیا غصہ. حضرت عنایت شاہ قادری رحمت اللہ علیہ لاہور بیٹھ کے نا تے آپ فرمان لگے، بلیا جے تو ایڈے تکبر تے غرور والا ہے تے جیڑی دولت اساں تینوں عطا کیتی ہے تو او دا اہل ہی نہیں. اتھے بیٹھ کے آپ نے حضرت بابا بلے شاہ دی ولایت نو سلب کر لیا. روحانیت ہی ختم ہو گئی. حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے مرشد دے ناراض ہون دی ایک وجہ کتابہ چیوے، ایک وجہ ہور لکھی ہے، سناواں جے جاگ دے. دوسری وجہ ایک کتابہ دے اندر لکھی ہے کہ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ چونکہ سید زادے سن، مرشدہ رائی سن، آپ دے جڑے گھر والے سن، آپ دے بہنہ برجائیاں، آپ دے عزیز و اقرباء سارے سید سن. لوگ میں نے مار دینے تو سید ہو کے تے رائیاں دی بیعت کر لئی. لوگ سیدہ دے غلام ہو دینے تو جا کے رائیاں دا غلام، سید ہو کے رائیاں دا غلام بن گیا. بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے اپنے اشعار دے اندر اس سارا واقعہ لکھیا. پڑھا بابا بلے جا برما دینے، بلے نو سمجھا من آیا بہنا تے پر جائیاں، آل نبی اولاد علی نو تو کیوں لکا لایا. من لے بلیا ساڈا کہنا تے چھڑ دے کھیڑا ارایا. آپ کو جواب دے کے فرمان لگے، جیڑا سانو اے سید آکھے تے دوزخ ملن سزا یا، جیڑا سانو ارائی آکھے تے بہشتی ملن بہارا. آپ اگو فرمان لگے، جے تے میں نو آکھو نا سید تے پھر دوزخ چ جاؤ. رانجا رانجا کر دی نہیں میں آپے رانجا ہوئی. رانجا رانجا آکھو دھیدو منو ہیر نہ آکھو کوئی. بابا بلے شاہ اپنی ذات نو انج مرشد دی ذات چ گم کر دیتا. آپ نے فرمایا منو سید نہ آکھیا کرو، منو رائی آکھیا کرو. انہوں فنا پھر مرشد دا مقام کیا جاندہ ہے، فنا پھر شیخ دا مقام ہے. جدو برجائیاں نے تے بہنہ نے بہتے آپ نو تانے مارے نا، بابا بلے شاہ دے لبا چو ایک لفظ نکل گیا. آپ فرمان لگے جیو رائی نے نا
انہیں جڑا منو فیض دیتا انہیں کیڑا پلیوں دیتا انہیں بھی سیدہ کو لے کے دیتا ہے کہ حضرت شاہ عنایت قادری دے جڑے مرشد سن حضرت سید محمد رضا رحمت اللہ علیہ قادری سن بابا بلے شاہ دے لبا چو نکل گیا جب پیرہ نے منو کو جاتا کیتا ہے تو انہیں کیڑا پلیوں دیتا انہیں بھی سیدہ کو لے کے سیدہ نو دیتا ہے اس جملے وچ تھوڑا جا تکبر تے غرور سی لبا چو تے نکل گیا آپ قصور بیٹھ کے جملہ اپنی برجائیاں تے بہنہ نو بول رہے ادھر آپ دے مرشد کامل اپنے پتر جنہ دا ایک دا نام سی محمد زمان تے ایک دا نام سی محمد زاہد انہاں دے نال بیٹھ کے اس ویلے مزنگ چنگی جڑا آج شہر لاہور دے وچ چھوٹا جا گاؤں سی اس گاؤں دے اندر فصل چ کھیتاں وچ فصل اگا رہے دوپہر دا کھانا حضرت سیدنا حضرت شاہ عنایت قادری رحمت اللہ پتراں نال بیٹھ کے کھا رہے ادھر قصور حضرت بابا بلے شاہ نے جملہ بولیا کہ حضرت شاہ عنایت قادری جڑا کھانا کھا رہے وہ پالک گوشت بنیا سی آپ نے لقمہ اٹھا کے جدو لباں دے قریب لے آندا نا تے وڈا پتر بھی ولی سی اس طرح کر کے نا اکھا پا کے تے پیو نے پتر والتے پتر نے پیو وال ویکھیا ہن میں کیڑا رنگ پیش کرا میاں عاشق و معشوق رمزیست کرامن کاتبی راہ ہم خبر نیست عاشق تے معشوق جڑی اکھاں چ گلاں کر جاندے نے نا آ موڈیاں تے بیٹھے فرشتیاں نوں وی انہاں گلاں دی خبر نہیں ہوندی جڑیاں اکھاں چ عاشق تے معشوق گل کر جاندے نے فرشتیاں نوں بھی خبر نہیں ہوندی کیڑی گل اس طرح کر کے پتر نے پیو وال تے پیو نے پتر وال ویکھیا تے حضرت سید زمان قادری حضرت شاہ عنایت دے بیٹے کہن لگے بابا جی ویکھیا جے بابا جی سنیا جے بلا کی پیا کہندا ہے بلا قصور کہہ رہا اے لاہور مزنگ بیٹھے نے تے پتر کہن لگا ابا جی سنیا جے بلا کی پیا آخدا ہے حضرت شاہ عنایت قادری ہڈی چوس رہے تے ہڈی چوس کے سٹ کے فرمان لگے جا بلیا چلہ ہی ہو گیا جا بلیا چلہ ہی ہو گیا جدو مرشد لبا چو اتنے الفاظ نکلے حضرت بابا بلے شاہ جی قصور چو ولایت سلب ہو گئی روحانیتی ختم ہو گئی ساری کیتی قطری خو محمد تے پیا عمر دا رونا حضرت بابا بلے شاہ جی ساری ولایت تے روحانیتی سلب ہو گئی سمجھ نہ آوے کہ میرے نال بنی کیے ان کدے دائیں جا رہے تے کدے بائیں جا رہے رون دے قصور دے شہر دیا گلیاں چ پھر دینے وہ کسی اللہ والے نے آگیا دعا کرے کرو سنگیو کسے دا پیر نار سے جائے جنا دے پیر رس جا دے او جیوں دے بھی مرے رہن دے حضرت بابا بلے شاہ قادری نے دن بھی رونا رات بھی رونا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے باغ بہاراں تے گلزاراں بن یاراں کس کاری یار ملن دکھ جان ہزاراں تے شکر کران لکھ باری بابا بلے شاہ نو خبر تے ہو گئی کہ میرے کو گستاخی ہو گئی سائیں ناراض ہو گئے ہن بابا بلے شاہ نو سمجھ نہ آوے میں کی کرا ٹرے تے او ہندوستان گوالیار چلے گئے سلسلہ قادریہ شتاریہ دے بہت بڑے بزرگ حضرت شاہ محمد غوث گوالیاری رحمت اللہ علیہ دے مزار تے حاضری دیتی رات نو آپ دے مزار تے مراقبے چ گئے تے بابا جی دی زیارت ہو گئی عرض کی تھی سائیں میرے سائیں رس گئے سفارش کران آیا توجہ بھائی سفارش کران آیا سونے میرے مرشد دی بارگاہ چ میری سفارش کرو حضرت محمد غوث گوالیاری رحمت اللہ علیہ فرماون لگے کہ بیٹا انج نہیں ہونا راضی ہونا او قوالی پسند کر دینا او صورت تان نو بڑا سمجھ دینے تینوں اللہ نے ایک نعمت دیتی ہے مگر اجے ابری نہیں حضور میں کی کرا فرمایا اے میرے احاطے دے اندر اپنے وقت دا بہت بڑا گویہ بہت بڑا قوال
حضرت محمد غوث گوالی علی رحمت اللہ علیہ دا درباری قوال تان سین مشہور زمانہ قوال آپ نے ارشاد فرمایا کہ او میرے مزار دے قریب دی قبر ہے تو دے قبر دے نالے کا بیری دا درخت ہے، اس بیری دے درخت دے 2.5 پتے کھا لے اللہ تیرے گلے وچ سر تے ساز پیدا کر دے گا تے پھر اپنے مرشد دی بارگاہ چ گا گا کے اپنے مرشد نو راضی کر۔ آپ نے جدو جا گئی آپ نے اٹھ کے 2.5 پتے بیری دے درخت تے کھا لے۔ آپ کھا کے جدو لاہور آئے نا 1 سال گزر گیا مگر مرشد دا سامنا کرن دی ہمت نہیں۔ اس 1 سال دے اندر پھر بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے ایسے ایسے کلام لکھے، میں کیڑا رنگ پیش کرا، یقین کرو کلام میں پڑھ کے سارا دن روندا رہا کہ انہوں نے کیسے کیسے اپنے مرشد دی بارگاہ چ رو رو کے اپنے یار نو منایا، کس کس طرح اپنی ذات نو مٹایا۔ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ پھر او سید زادہ اپنے مرشد دیاں گلیاں چ پیا رولدا ہے تے ککھاں وار پیا رولدا ہے کہ تیرے سائیں راضی ہو جائے، میرا سائیں راضی ہو جائے، میرا سائیں راضی ہو جائے۔ گرامی قدر حضرات نالے تے شہر دیاں لاہور شہر دیاں بہاراں ویکھدے نے پر او بہاراں خزاں لگ دیاں نے، باہر لوگاں دی رونق اندر پامبڑ پہ مچ دے نے، اندر بھامبڑ پہ مچ دے نے۔ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ نے فرمایا جے سونا بچ جنگل میں لیدا کہ میں محلانوں اگلاواں یار فریدہ کتے مل جائے سونا انہوں دل دا حال سناواں۔ بابا بلے شاہ نو نہ دینے آرام تے نہ رات نو چین آ رہا، نہ دینے قرار روندے نہ رات نو قرار آ رہا، دینے بھی روندے نے رات بھی روندے نے۔ عارف کھڑی میاں صاحب رحمت اللہ علیہ نے اے دائی رنگ پیش فرمایا تے آپ فرما دینے کپڑا پھٹے تے ترو پا لگے تے دل پھٹے کی سینہ سجنا باج محمد بخشا کی مرنا کی جینا۔ بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ اپنے مرشد یاد شیر لکھ دے جا رہے، رو رو کے اپنی ذات دی نفی کر دے جا رہے۔ لوگاں نو کہندے نے لوگوں ہن میرا نام نہ بلایا کرو، فرما دے نے مینوں سید نہیں ارائیں آکھیا کرو، فرما دے نے جیڑا سانو سید آکھے دوزخ ملن سزائیں تے جیڑا سانو ارائیں آکھے او سزا بہشتی جائیں۔ حضرت بابا بلے شاہ نے اپنی ذات دی نفی کر لئی۔ لوگ کہندے نے بابا بلے شاہ نے مرشد نو نچ کے بکھایا، بابا بلے شاہ نے مرشد نو نچ کے منایا۔ اسی بڑے ظالم لوگ ہاں، اسی اللہ دے ولیاں بلے شاہ نو بھی نچا کے رکھ دینے ہاں، پر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا بلا ایویں بلا نہیں بنیا، پلا انج دا پلیا ہے او پل کے پلیاں نو راہ پیا بکھائی جاندا ہے۔ او دس دے کہ میں مرشد منائی دا ہے، نوجوان بلایا آپ بلا نہیں رہ گیا، او ایسا بلیا کہ بلیاں نو راہ پیا بکھائی جاندا ہے۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا لوگ تے کہندے نے بلے شاہ نے نچ کے مرشد منایا، پر لوگوں اپنے نفس دی تسکین آواز میں نہ بلے شاہ نو نچایا کرو، یقین کرے آجے اپنے نفس دی قید تو چھوٹ جاوے پھر بلا بندا۔ کوئی اپنے نفس دی تسکین لی بلا نہ چاہی جا رہا، پر ایتھے نفس دی قید تو چھٹیاں بلا بن جاندا ہے۔ میں تینوں دسا عبداللہ بلا کیویں بنیا۔ حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ اس مسجد راج بیٹھ گئے جیڑی مسجد حضرت شاہ نائد قادری نماز پڑھن جاندے نے۔ ایک دن مرشد نو گزر دے آوے کھیا کہ رو کے کہن لگے چھتی باڈی میں طبیبہ نہیں تے میں مر گئیاں۔
اپنے آپ مرشد بیمار کہہ رہے فرما دے چھتی پوڑی میں طبیبا نہیں تے میں مر گئیاں چھتی پوڑی میں طبیبا نہیں تے میں مر گئیاں حضرت شاہ قادری دے کناچ اس ویلے بابا بلے شاہ دی سود والی آواز میں سود بریا کلام گیا تے حضرت شاہ قادری اچھی آواز نہ کہن لگے بلا پکار کے کہن لگے بلا مرشد قدم پکڑ کے رو کے کہن لگے سائیں بلا نہیں بلا بلا نہیں بلا ہے قدم پکڑ لے اس ویلے سائیں نے کرم دی نگاہ کی تھی اٹھ کے سینے لا کے ساری دولت واپس کر کے کہنے لگے جا تینوں دولت دیتی ہے کائنات کو تیرے کو واپس نہیں لے سکے گا بس پھر عبداللہ بلا بن گیا اچھا بولے آجے وہ عبداللہ پھر بلا بن گیا انہیں اپنے مرشد نو انج کر کے منا لیا جدو مرشد دی تے سائیں دی نظر کرم ہوئی نا پھر ایک دن حضور علیہ السلام دی بارگاہ اقدس دی پیشی بابا جی کہنے لگے آج تو بعد حضور تے درود و سلام پڑھیا کر رج رج کے پڑھیا کر میرا دل کردہ میں تینوں نبی کریم دی بارگاہ چلے کے جاواں ادھی رات دا ویلا تے ہمیں نا اکھ لگ گئی بابا بلے شاہ دی درود پڑھ دیا تے ویکھیا کہ اپنے مرشد نال حضور دی بارگاہ چ جا رہے سامنے سرور کائنات تشریف فرما لے نبی کریم نے بابا بلے شاہ نو اپنے دائیں طرف بٹھا لیا تے حضرت شاہ نائت قادری نو اپنے بائیں طرف بٹھا لیا نبی کریم علیہ السلام دی بارگاہ دا قربی حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ نو نصیب ہویا نوجوانوں سیال کوٹ دے رہنے والے ہو مرشد دی نگاہ سولی ہوگے نا تے رب روج بڑے دیں دے منزل آخری ہوندی ہے نبی کریم دی بارگاہ اقدس دی حضوری گل سنا دے میں پتے دی آج تُسی سوچ دے ہو گیا سی سب تُسا شیر تھوڑے پڑے نے تُسا بھی سبحان اللہ بڑا ہولا بولے ہے میں تھکے تھکایا ایسا فیصلہ بات تو میں کہندہ سا سیال کوٹی سبحان اللہ کہہ کہ میری تھکاوٹ اتارنی ہے اور میں قصور جانا ہے قصور میرا کوئی نہیں ویسے کہ تُسی سبحان اللہ نہیں بول دے میرا قصور نہیں ہے ویسے بس اینا کہ میں نے سبحان اللہ دا کرایا دے دے میرا قصور تھا گزارا ہو جاوے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اے گجرات دی نگری دا تاجدار حضرت بابا کرم دین سرکار المعروف بابا کاماں والی سرکار انشاءاللہ کسی ویلے آپ دی سیرت بھی سناواں گے بڑے ولیاں دا میں نام رکھے نے جنہ دی سیرت متوانو سنانی ہے کہ کر کے حضرت بابا کرم دین سرکار بابا کاماں والی سرکار مشہور نے آج بھی جا کے دربار شریف تے دیکھ لو تسی دیکھو کہ ہر پاسے کوے کوے نظر آؤندے نے جنہ دوستا دیکھا انہوں نے پتہ ہے کویاں نال بڑا پیار کر دے سن ہر ویلے کویاں نو دانا دنکا ڈال دے رہنا تے آپ دے دربار تے آپ دی بارگاہ چاہندے بھی کوے سن کسی عرض کیتی لجپال تو سب پیاری کرنا ہے کسی توتے نال کرو کسی چڑیا نال کرو کسی ہود ہود نہ کرو کسی سونے پرندے نال نہ کو کوا بھی سونا جانور ہے این بھی کدے کسی پالے نے انہوں نے لینا پیار کیوں کر دیو سونا بابا کاماں والی سرکار دا کہنا فرمان لگے کویاں نال پیار اس تو کرنا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے کوئی کوا 500 سال دا ہوندا ہے کوئی کوا 600 سال دا ہوندا ہے کوئی کوا 700 سال دا ہوندا ہے سارے جانوراں چوں سب تو لمبی عمر کوے دی ہوندی ہے فرما دے میں کویاں نو دانے پانا روز آوندے نے اج بھی کسے دے بنیرے تے کان بولے تے لوگ کہندے نے کان بولے کوئی پراونا آوے گا نوجوان کوے تے کاواں نال پیار کردے رہے کہاں بنیرے تے بول دے رہے پوچھیا بابا جی کاواں نال پیار کے کردے ہو فرمایا سنیا کان دی عمر بڑی لمبی ہوندی ہے انہاں نو دانے پانا کان آوندے رہن اللہ کرے کسے دیاڑے او کان آ جائے جن نے میرے محمد نو ویکھیا کسے دن میرے بیڑے او کان ہی آ جاوے جن نے کملی والے دی زیارت کی ہوئے میں اس واسطے کاماں دی خدمت کرنا اے ولی جان دینے اے انہاں دے شعبے نے حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ آپ نے 1768 دے اندر
وصال فرمایا اج بابا بلے شاہ رحمۃ اللہ علیہ دے 3 دن گزر گئے نے عرس مبارک شروع ہے میں پہنچنا ہے اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے اس ولی دا فیضان سانو عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ